قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اس رات دے تارے دس دینے، اس رات دے تارے دس دینے، اج عرش سجایا جانا ہے. اس رات دے تارے دس دینے، اج عرش سجایا جانا ہے. غاراں وچ رومن والے نوں، غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا ہے. غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا ہے. اس رات دے تارے دس دینے، صفا بن کے کھلونا نبیاں نے، راہ مل کے بینا ولیاں نے. صفا بن کے کھلونا نبیاں نے، راہ مل کے بینا ولیاں نے. محبوب دا سارے عرشیاں نوں دیدار کرایا جانا ہے. اس رات دے تارے
دس دینے اج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے چن مڑ مڑ کے تک دائے یہ عرش وطاگا رکھ دائے رل بینائیں دو ذاتانے آج نور وسایا جانا ہے اس رات دے تارے دس دینے ٹورے مکے تو اج دو راہی جبریل تے رب دا ایک ماہی ایک صدرات رہ جانا ہے دوجہ کول بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے آج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول مخدوم المشائخ مخدوم العلماء مخدوم اہل سنت پروردہ اگوش ولایت کاشف رموز حقیقت واقف معرفت حضرت جگر گوشائی حضور منظور العارفین حضرت صاحبزادہ پیر سید خلیل الرحمن شاہ صاحب بخاری زیب و زینت آستان عالیہ ٹھیکوہ شریف امیر جماعت اہل سنت پاکستان صوبہ پنجاب انتہائی واجب القدر واجب الاحترام موجود و محترم دیگر علماء کرام نعت خانہ نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 14واں سالانہ عرس مبارک حضور قبلہ عالم حضرت سید منظور احمد شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ اور آستان عالیہ قادریہ منظور العارفین ٹھیکوہ شریف جس سے میں اور آپ احباب حاضر ہیں میں انجمن منظور العارفین عارف والا دے تمام اراکین دے شکر گزارا جنہوں نے ایک مرتبہ پھر منوں اور آپ احباب نو حضور قبلہ عالم دے زیر سایہ آستان عالیہ تے بیٹھن دا اور نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا میرے واسطے بڑی خوش بختی ہے کہ حضور قبلہ عالم دی زیارت بھی نصیب ہوئی اور آج رات جڑی رات وصل دی رات ہے جڑی رات ملاقات دی رات ہے اور آج دی رات نے یہ دس دیتا کہ عشق پامے مجازی ہوئے تے پامے حقیقی ہوئے محبوب راتاں نہیں مل دینے
اور میرے جملے تے شب معراج گواہ کہ محبوب راتاں نہیں مل دے. تو گرامی قدر حضرات آج دی وصل دی رات میں نو اور آپ احباب نو شاہ جی قبلہ حضور لجپالاں دا وصل بھی نصیب ہویا زیارت بھی نصیب ہوئی. میرے واسطے بڑی خوش بختی ہے اللہ کریم شاہ جی قبلہ سائیاں دا ساڑھے تے سایہ ہمیشہ تا قیام قیامت سلامت رکھے اور آپ نے اللہ کریم سے تو عافیت والی عمر خضری نصیب فرمائے. قرب و جوارتوں آپ احباب تشریف لکے آئیو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سارن ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. گرامی قدر حضرات آج شب معراج کونین والی صلی اللہ علیہ وآلہ وسلم آج دی رات اپنے مالک دے قرب اور قرب خاص تشریف لکے گئے. گزشتہ سال آپ احباب نے جتھوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دے واقعے نو میرے کول سماعت کیتا. آج انشاءاللہ اسی اوتھوں ہی آغاز کرانگے. قرآن مجید فرقان حمید دی سورۃ النجم دی ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والنجم اذا ہوا، فرمایا میں نے قسم ستارے دی جدو زمین وال اتر دائے. نجم ستارے نو کیا جاندہ ہے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے. اللہ نے ارشاد فرمایا والنجم اذا ہوا، فرمایا میں نے قسم ستارے محمد دی. یا اللہ قدوں فرمایا اذا ہوا جدو زمین وال اتر دائے. علماء نے ارشاد فرمایا کہ ستارے بلندی تے ہوں دن. بلندی تو مراد معراج مصطفیٰ ہوا زمین وال اترنا. زمین وال اترنا تو مراد ہوا تو مراد میلاد مصطفیٰ. اللہ نے ارشاد فرمایا والنجم اذا ہوا، فرمایا قسم انہوں ستارے محمد تیری تے میں نے تیرے معراج تے جاواں دی بھی قسم ہے تے معراج تو آواں دی بھی قسم ہے. اور بعض علماء نے فرمایا کہ اللہ فرماتا والنجم اذا ہوا، اے میرے ستارے محمد میں نے تیرے معراج دی بھی قسم ہے تے تیرے میلاد دی بھی قسم ہے. ایک ہی آیت مبارکہ چا اللہ نے یار دے جاواں دا بھی ذکر فرما دیتا تے آواں دا بھی ذکر فرما دیتا. معراج لفظ عروج تو مشتق ہے. عروج دا معنی بلندی. آج دی رات اللہ نے میرے تو ہڈے محبوب نو بلندی عطا فرمائی جڑی رب نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائی. گرامی قدر حضرات حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ دلی دی جامعہ مسجد اثر دی نماز پہ پڑھ دے کہ مسجد دلی دے اندر بیٹھ کے صحت دے اندر ایک فلسفے دا استاد اپنی کلاس سے بچیاں نو فلسفہ پڑھا رہا. استاد جی بچہ نو کہہ رہے کہ بیٹا فلسفے دی رون آسمان چ شگاف کوئی نہیں، دروازہ کوئی نہیں، آسمان پھٹ نہیں سکدا، اودے چ کوئی چیز گزر نہیں سکدی. چھوٹا جا بچہ اٹھ کے کہنے لگا استاد جی اگر آسمان چ دروازہ نہیں تے کوئی جا تے آ نہیں سکدا تے نبی پاک معراج کیویں کرن گئے تے کیویں آئے؟ آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی، تو حد لا مکان سے بھی آگے گزر گیا. ہن استاد آئیں بائیں شائیں کر رہا کہ میں کی جواب دے وہاں. اتنی دیر تے حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ نماز عصر دا سلام پھیریا تے بچے دے قریب بیٹھ کے فرما دے بیٹا تیرا سوال کیے. انہیں عرض کی تھی لاجپال میرا سوال ہے کہ اگر آسمان چ شگاف تے دروازہ نہیں تے حضور کیویں گئے تے کیویں آئے؟ حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ مسجد دی دیوار دے وچوں باہر نکل گئے تے کدے اندر آندے نے تے کدے باہر جاندے نے. نالے فرما دے نے انج گئے سن انج آئے سن انج گئے سن تے انج آئے سن. حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دے مرشد کامل آپ تو منکرین معراج نے آکے پوچھا کہ نبی کریم علیہ السلام معراج کرن گئے تے کیویں گئے؟ آپ نے فرمایا کہ میں تو ہنو دلائل نہ دسیا تے سمجھ نہیں آنی، میں تو ہنو کر کے دکھا دینا. انج کرو میں مسجد دے کمرے چ بند کر کے تالا لگا دیو. لوگا تالا لگایا تے حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ مسجد دی دیوار دے وچوں باہر آگے کدے اندر جاندے نے تے کدے باہر آندے نے تے نالے فرما دے نے اے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے، اے دور دی گل نہیں بڑی دور دی گل ہے، اے بڑی دور دی گل ہے.
تو آئیو جڑی دور دی گل ہے، میں آج اسے ہی دور دی گل دا تذکرہ چھیڑ لگا۔ گرامی قدر حضرات، سارے علماء کرام تشریف فرمانے، مشرق اعظام تشریف فرمانے، میں ان تمام دا کفش بردار تے بستہ برداراں، میری جماعت عظیم علماء اور صوفیہ اعظام، اور میں انج کہاں کہ علماء دے مطلع دے اندر شاہ جی نے میں وقت دے طور دے استعمال کیتا ہے، تے انہاں دی مہربانی تے شفقت ہے میرے تے مہربانی فرمائی۔ گرامی قدر حضرات، ہن میرا دل کردا میں تانوں تہاڈے والی تقریر سناواں، ایک باری سبحان اللہ اپنا تے نادے دا ہاتھ چوکے اچھا جا بولو۔ نہیں بھائی نہیں، آستان علیہ ٹھیکواں شریف دے بیٹھا، میں پتہ لگے میں ٹھیکواں شریف بیٹھا، ایڈی اچھی سبحان اللہ فرماؤ ساتھ۔ جی تساں انج دی سبحان اللہ کہنی تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے۔ میں اردو چ لیکچر دے لینا سوکھا جا کام ہوندا، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ جب واقعی تقریر سننی ہے اپنا تے نادے دا ہاتھ چوکے بکلا کھولو نا، اچھا جا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا سرکار آمین فرمان تے قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آئے۔ رمضان شریف آ رہے، یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف اچھا اپنے ابو نال عمرہ کر کے آئے۔ ہن جڑا اس تو اچھا بولے سائیاں نال عمرہ شریف تے حج بیت اللہ دی سعادت نصیب ہو جائے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جے بھائی۔ اللہ نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پروردگار نے فرمایا بڑی پاک ذات جنہیں بندہ خاص ادھی رات ویلے راتوں رات سیر کرائی۔ نوجوانوں میں سیال کھوڑ تو چلے آؤ، مینوں مغرب دی نماز دا ویلا بھی رستے چ آ گیا، میرے راج عشاء دی نماز دا ویلا بھی آ گیا۔ عشاء دی رکعتاں 4 نے پر میں رستے دے اندر 2 پڑھیاں کیونکہ میں مسافر آؤ۔ اللہ نے شریعت مصطفیٰ دے اندر مسافر باز دے قاعدہ کلیہ تے قانون تے مسئلہ تبدیل فرما دیتا۔ جیڑا مسافر ہوئے جیڑا 3 منزلہ سفر دا ارادہ کر کے گھر چوں نکل جائے وہ مسافر تے پردیسی ہو جاندا ہے۔ او دے بعد دے حکم نماز قصر ادا کرے گا۔ ظہر دے 4 فرض نے مسافر 2 پڑھے گا، عصر دی نماز دے 4 فرض نے مسافر 2 پڑھے گا، عشاء دی نماز دے 4 فرض نے مسافر 2 پڑھے گا۔ میں سیال کوٹ تو یار روالا ٹھیکوان شریف آیا ہوں، میرے تے شریعت دا اطلاع کہ میں مسافر ہو گیا ہوں، میں پردیسی بن گیا، میرے واسطے نماز قصر بھی آ گئی۔ نوجوانوں پر جب کملی والے دیواری آئی، اللہ نے فرمایا سبحان الذی اسری۔ پروردگار نے فرمایا پاک ذات جنہیں یار نو سیر کرائی۔ عرض کی بھی اللہ میں ایک شہر تو دوسرے شہر جاواں، میں مسافر سے پردیسی بن جانا، یار عرشہ سے بھی مسافر نہیں بنیا۔ اللہ نے فرمایا میرا یار سیر کرنا آیا۔ عرض کی بھی اللہ کملی والا مسافر کیوں نہیں بنیا؟ اتنی آواز آوے گی دنیا والے ہوں مسافر سے پردیسی ہو گئے جیڑا اپنا دیس چھڑ کے بیگانے دیس چلا جائے۔ فرمایا تو تے شہر چھڑ کے جاویں پردیسی بن جانے، وہ عرشاں تے جا کے بھی مسافر تے پردیسی نہیں بنیا، کیونکہ ابھی محمد دا دیس ہے، وہ بھی محمد دا دیس او سیر کرن نہیں آیا، او سفر کرن نہیں آیا، او تے سیر کرن آیا۔ آرے والا دے رہنے والے سچی دا تو تسی صبح سیر کرن لاہور جاندے ہو؟ نہیں نا، سیر تے اپنے علاقے چ کری دی ہے نا۔ تے او عرشاں تو آلہ تے اگے تے لامکان تے سیر کرن جا رہے ہیں، سیر کرن جا رہے ہیں۔
کیونکہ آ بھی محمد دا دیس ہے تے او بھی محمد دا دیس ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان مصطفیٰ، عظمت و شان مصطفیٰ. میں نے جو پڑھیا کرنا وا اللہ دیا سونیا محبوبہ تیری دو جگتے سلطانی اللہ دیا، اللہ دیا، اللہ دیا سونیا محبوبہ تیری دو جگتے سلطانی تیرا فرش دے اتے پوری آئے تیری عرشاں تے مہمانی تیرا فرش دے اتے پوری آئے تیری عرشاں تے مہمانی. گرامی قدر حضرات، پچھلے سال تسا سماعت کیتا کہ کونین دے والی براق تے بیٹھے. توجہ ہے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. میرا سفر بڑا لمبا، میں تو انہوں انشاءاللہ تصور تے تخیل لا مکان تک لے کے جانا. میں مادرہ چاہنا جملے تے کیوں اس واسطے جملہ بول گیا، اس واسطے جملہ بول گیا کہ میں تے تسی ممبر تے بہ کے تے جدو بیٹھئے تے ساڑھے قدم زمین تے لگ دینے تے اسی قدم زمین تے رکھ کے تے بیٹھ کے ممبر تے گلنا لا مکان دیاں کریے تے عرش اولا دیاں کریے تے جڑا بیٹھا عرش تے ہوئے تے قدم عرش تے لگے انہوں لا مکان دیاں نہ کرے تے ہور کتھوں دیاں کرے. اسی ممبر تے زمین تے بیٹھ کے قدم زمین تے رکھ کے عرش دیاں گلہ سنا رہے ہیں تے جڑا بیٹھا ہی عرش تے ہوئے وہ تے لا مکان دیاں کرے نا، جڑا بے ہی عرش تے جاوے. تو گرامی قدر حضرات میں دعا کرنا جڑا اچھا جو سبحان اللہ بولے نا یا اللہ او 5 وقت دبا جماعت نمازی ہو جاوے. کونین دے والی براق تے بیٹھے اسرافیل نے دوڑ کے آکے نا تے رکاب پکڑی جیدے چھ قدم رکھ کے نبی پاک نے براق تے بیٹھنا سی نا، اسرافیل نے وہ رکاب پکڑی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قدم ہٹا کے فرما اسرافیل تم مقرب فرشتیاں بچوں ہیں تے میں تیرے تلی دے اتے قدم نہیں رکھنا. اسرافیل نے عرض کی تھی کملی والے انکار نہ کری، عرض کی تھی ماں زاغ دینا والے میں 1000 سال اللہ دی عبادت کی تھی. ایک دن اللہ نے فرمایا اسرائیل مانگ کی مانگنائی، عرض کی تھی کملی والے یا اللہ جدو کملی والا معراج کرنے آوے ربا جے کچھ منو ادا کرنائی جدو سونا معراج دی راہ سواری تے بیٹھن لگے منو محمدی سواری دی رکامہ پکڑن دی اجازت دے دیویں. عرض کی تھی کملی والے آؤ سونے انکار نہ کری اے مرتبے میں 1000 سال عبادت کر کے لئے ہوئے نہیں. حکمہ شریف ہونے والے آؤ او جدیاں سواری دیاں رکامہ پھڑنا واسطے اسرافیل 1000 سال عبادت کر رہے مقدرات ناز نہ کریے اسا منگیا بھی نہیں رب نے محمد غلامی دیتی. رب نے اس سونے دی غلامی عطا کی تھی او جدی سواری دیاں رکاباں پھڑن واسطے اسرافیل ورگے نو 1000 سال عبادت کر رہی ہیں پہن. تشریف لکھے آن والے ہو اے محفل تے جڑا سب تو آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے آخر تے نا، جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے. پھر او دے عظمت تو صدقے نہ جاواں آئے اسی ساری امتہ تو بعد چاہتے جنت چاہتا سارے تو پہلے جانا ہے. اتھے نبی دعا کرن اللہم اجعلنی من امت محمد
کہ یا اللہ میں نے محمد دا امتی بنا دے، اساں دعا بھی نہیں کی تھی تو سونے غلامی چو قبول کر لیا۔ میرا دل کردہ میں توہانو ایدہ رنگ حضرت پیر باہور رحمت اللہ علیہ کو پوچھ کے دے وہاں۔ عارفان سلطان عمدت الکاملین قطب المکملین عمدت الکاملین برحان الواصلین حضرت سخی فناف اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ بڑائی مٹھا جا رنگ پیش فرمایا۔ آنکھو سبحان اللہ تے چلیے بھائی مدینے، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چکے ہلا کے جگا کے بولو سبحان اللہ۔ بھائی آج تے رات ہی جاگن دیئے، آج تے رات ہے ہی جاگن والی، وصل دی رات ہے نا، محبوبان دے وصل دی رات ہوئے تے سوئندہ نہیں، یہ رات جگراتے والی۔ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا شفاعت اسر پر عالم چھوٹ سی عالم شارع حد بحد درود نبی تے جیدہ پسارا ہوں میں قربان اتنا تھی باہو جنا ملیا نبی سہارا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم براق تے بیٹھے، کیویں بیٹھے اے وقت درکار بس حضور بیٹھے، جڑی پگڑی شب معراج شب اسراد دولہ نے سر تے پہنی نا، جبریل امین نے پگڑی تے او امامہ شریف پیش کر کے عرض کی تھی سونیا آدم دی پیدائش تو 4000 سال پہلے اللہ نے اے پکڑی بندھوا کے جنت چ رکھی تے روزانہ 40,000 فرشتہ اے دے ارد گرد کھلو کے تیرے تے درود و سلام پڑھتا رہا۔ گرامی قدر حضرات سرکار دو عالم جد دولہ بن کے دورے تے سید عالم صلی اللہ علیہ وسلم دے ارد گرد 70,000 فرشتہ دی فوج۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے کے آئے تو تھا سنیا پچھلے سال کہ مسجد اقصی پہنچے تے سارے نبی آئے تے سارے نبی آئے تے سچے آئے، وچ جھوٹا نبی کوئی نہیں، غیر نبی تے مسجد اقصی شب معراج آئے نہیں، آئے نبی 1,24,000 کم بیش انبیاء کرام علیہ السلام تشریف لے آئے۔ کوئی نبی سلام دی پہ جو آیا، کوئی سری لنکا جو آیا، کوئی عربی جو آیا، سارے کٹھے ہو گئے تھے ایک مقام تے کٹھے ہوئے۔ پچھلے سال تو سا سنیا کہ نبی پاک مصلی امامت کھلوئے تھے، جبریل نے کھڑا کیتا لجپال جنہوں جبریل نبیان دے مصلی تے کھڑا کرے، کوئی نبی دی امامت انکار نہیں کردہ تے یار جنہوں جبریل مصلی تے کھڑا کرے او دی امامت کو نبی انکار نہیں کردہ تے جڑے صدیق نے محمد نے مصلی تے کھڑا کیتا ہوئے کسے امامت دا انکار کیتا ہوئے گا؟ جنہوں کملی والا مصلی تے کھڑا کرے کہ صدیق مصلی تے کھلو گے گا، کون ہے جڑا پھر اس صدیق دی امامت دا انکار کر سکتا؟ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم مصلی تے آئے تے میرے نبی نے نبیوں نے 2 رکعت نماز پڑھائی، نہ فجر دا ویلا، نہ ظہر دا ویلا، نہ عصر دا ویلا، نہ عشاء دا ویلا، نہ فجر دا ویلا، تے پھر او کیڑی نماز جڑی نبی پاک پڑھا کے گئی۔ اور میں پچھلے سال سوال عرض کر کے گیا سا کہ او اجے تے نماز آئی نہیں، بھائی نماز تے او دو ملی نا جدو نبی پاک معراج کر کے واپس لوٹے تے اللہ نے فرمایا 50 نمازاں دا تحفہ لے جاؤ، تے نماز تے او دو آئی جدو حضور معراج کر کے واپس آئے تے اجے تے معراج کرنے جا رہے نے، پھر آکھڑی نماز جڑی کونین دے والی نبیوں نے پڑھا کے گئے۔ نوجوانوں جڑے ویلے کملی والے معراج کر کے واپس آنے لگے، اللہ نے فرمایا کملی والیا 50 نمازاں لئی جاؤ۔ عرض کی تھی یا اللہ نماز کی ہے پڑھنی کی میں ادا کی میں کرنی ہے، عرض کی تھی یا اللہ رکعتاں کتنیاں بیلا کیڑا آوے گا،
اللہ نے فرمایا الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دی معراج ہے، نبیاں نالوں بڑا مومنہ کوئی نہیں، نماز ملی بعد چے۔ اللہ نے فرمایا کملی والی آؤ، او جڑیاں مسجد اقصی دے اندر نبیاں دے مصلی دے کھلو کے اداواں کر کے آئے، او اداواں بڑیاں سونیاں لگیاں نے، انہاں اداواں نماز بنا کے فرد کر دیتا ہے۔ قیامت تک غلاماں نو کہہ دیویں تیریاں اداواں نو ادا کر دے رہن، میں معراج کراوندا رہواں۔ نماز تیرے تے میرے نبی دیاں اداواں دا نام ہے، اداواں دا نام ہے۔ او جڑیاں مسجد اقصی چ اداواں کر کے مصطفیٰ گئے، اے وہ اداواں نے جڑیاں اللہ نے نماز بنا کے تیرے تے میرے تے فرض کر دیتیاں۔ نالے نماز مومنہ دی معراج ہے نا، تے نبیاں نالوں بڑا مومن کوئی نہیں۔ شب معراج میرے نبیاں نو نماز پہلے پڑھا گئے تے نماز بعد وچ ملی۔ فرمایا نبیو صفاں درست کرو، میں آپ معراج بعد وچ کراں گا، تو انہوں پہلے کرا کے جاواں گا۔ پتہ چلے آج میرے آقا علیہ السلام معراج صرف کر کے نہیں آئے، سارے جہان معراج کرا کے گئے نے۔ تیری معراج کے تو عرش بری تک پہنچا، میری معراج کے میں تیرے قدم تک پہنچا۔ اچھا ذرا ایک باری اکھ بند کر کے تصور تے کرو، جب صبح نماز پڑھائی جاوے تے مصلی دے اتے امام صاحب کھڑے ہو جاون تے شاہ جی قبلہ نماز پڑھاون تے او جڑا سارے تو پچھلی صف چ مقتدی ہوندا ہے نا، او جدوں سجدے چ جاوے گا تے او دا صف سر اگلی صف والے دے قدماں چ، او دا سر اگلی صف والے دے قدماں چ، او دا سر اگلی صف والے دے قدماں چ، او دا سر اگلی صف والے دے قدماں وچ تے او دا سر امام دے قدماں دے اندر ہوے گا۔ نوجوان جڑ ویلے شب معراج آئی، نبی کریم مسجد اقصی دے اندر گئے، سید عالم نے جڑ ویلے تکبیر تحریمہ کہہ کے نماز شروع کی تھی، سارے نبی میرے آقا دی امامت کھڑے ہو گئے۔ نبی کریم رکوع کر گئے، سجدے دے اندر گئے، سارے نبی سجدے دے اندر آ گئے۔ فطرت قدرت دی نگاہ نے دیکھے آؤ، آج یوسف دا سر یعقوب دے قدماں چ، یعقوب دا سر اسحاق دے قدماں چ، اسحاق دا سر اسماعیل دے قدماں چ، اسماعیل دا سر ابراہیم دے قدماں چ، ابراہیم دا سر آدم دے قدماں چ، اے سارے نبیاں دا سر محمد دے قدماں۔ سارے نبیاں دا سر مصطفیٰ دے قدماں وچ۔ میرا دل کردہ ہے ترجمہ میں اعلیٰ حضرت کو کروا کے دے رہا۔ چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے۔ سبحان اللہ، تھوڑا جا اور حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ ہاتھ بالکل نہیں چکنا، مت کے درے کوئی شہید نہ ہو جائے۔ میں نے پتہ کئی بیلی گھروں صلاح کر کے آؤں، آج آسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا، وہ جڑے صلاح کر کے آؤں میں 3 سالہ بولا نہیں سکیا، جڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ۔ جڑا گھر دس کے ہے نا نبی پاک دی معراج شریف منائی جانی ہے، تو میں چلیا نبی پاک دا جشن معراج مناون، او بولو سبحان اللہ۔ انی سبحان اللہ فرماؤ کہ اس جامعہ مسجد دے اندر حضور آستان عالیہ منظور العارفین دی دیوانہ چو سبحان اللہ دی آواز آئے، اگلے سال تک جڑا زائر زیارت کرن آوے انہوں سبحان اللہ دی آواز سنائی دے، انہوں پتہ لگے تھے نبی پاک دا جشن معراج ہویا سی، سننی سبحان اللہ کہہ کے گئے سان۔ سبحان اللہ۔ اعلیٰ حضرت نے اسے واسطے فرمایا سب سے لالا ہمارا نبی، سب سے لالا انج نہیں بھائیوں نے جیدہ جیدہ نبی ہے تو ہاتھ کھڑا کر لوے، جنہوں کملی والے دائیوں تیوں تے ناز، اکھیاں باندھ کر کے شب معراج اپنے ماشین مصلی امامت انبیاء تے کھلوتا بے کے پڑے سب سے اولا ہمارا نبی، اے ہمارا نبی، اور سب سے والا تھوڑا میں ڈسٹرب ہو رہا جی، میں سارا کچھ دوبارہ سنا اجے تو میں شروع ہویا حضرت جی۔ بھائی
میں حاضر ہاں، میں جدو واپس جاواں گا رستے جننے آکھو کہ میں سلام لے لواں گا میں نے تقریر کر لیں ہاں میری توجہ بٹ جاندی ہے خطاب ایڈا تقریر سوکھا کم نہیں ہوندا اے خون جگر لگ دے تھے ٹھیک ہے توڑی مہربانی امیہ صاحب نے فرمایا مرمر ایک بناون شیشہ تے مار وٹا ایک پن دے دنیا ہوتے تھوڑے بندے قدر شناس سخن دے میں شیشہ بنا رہا کہ میں بڑی محنت نہ بنا رہا تو میں نے وٹا مار کے توڑو نہ بھائی ٹھیک ہے توڑی محبت اپنی جگہ میرے سر متھے تھے مگر میں چکے خطاب کر رہا ہوں یقین کروں میں اپنی زندگی میرے بزرگاں میں نے آکھیا سی پتر کدے علماء نو خطاب نہ سناویں تو میں کدے نہیں سنایا کیوں انہاں نو اگے ہی آؤندے میں تو ہانو سنانا ہے داد میں توڑے کو لینی مگر زندگی جو پہلی بار ہے کہ میں شاہ جی نو سنا رہا ہوں یا میں اپنے بابے نو سناندہ سا یا میں ایسے بابے نو سنا رہا ہوں کیونکہ میں دعا لینی ہے بھائی کیونکہ میں دعا لینی ہے ٹھیک ہے بھائی میں دعا لینی ہے تے میں تسی نام ہی بولو گے تے الحمدللہ میرا گزارہ ادھروں ہو جانا جڑی دعا میں نو مل جانی ہے مگر میں اجے بہاول نگر ایک تقریر جا کے کرنی ہے انہی سبحان اللہ میں نو دے میرا اتھے تک گزارہ ہو جاوے اچھا جنہیں جنہوں کملی والد امتی ہوتے نا ایک باری ہاتھ کھڑا کر کے بکھاوے بھائی ایتھے ہاتھ ایتھے رکھا جائے ایتھے جنہوں حضور دا امتی ہوتے نازے کہ شکر ہے میں حضرت نبی پاک دا امتی ایتھے ہی انہیں ایتھے ہاتھ رکھ کے لہرا کے میرے نال سارے پڑھو سب سے اولا آلہ جدہ جدہ نبی اچھا بولے سب سے اولا آلہ ہمارا نبی سب سے والا والا ہمارا نبی کہ اعلیٰ حضرت میرا شریف دا ذکر کر دیا فرما دینے کہ ملک کونین میں انبیاء تاجدار اے ملک کونین میں انبیاء اے اور تاجدار روکایا کا ہمارا نبی تاجدار روکایا کا تسا رو دباریا تسا میرا رل کے نہیں پڑھیا بھائی ایک گل سن لو او دے بعد جڑا نہ پڑھے نصیب ہو دے اے صبح کسے فروٹ والی دکان تے کھلو جائیو تے تھوڑی دیر کھڑے ہو کے دیکھو بلا کوئی کاغ انجدہ بھی ہوندہ ہے جڑا دکاندار نو کہوے اے پیسے پورے لے لو تے تو ہاڑی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ او مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا او یار اسی 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یار تو تے میں 10 درجن کیلیاں ایک گلیا کیلا قبول نہ کریے تے تیرا او دی نات پڑھنو نے جی نہیں کردا جنہیں تیرے میرے ورگے ساری گلے سڑے چوری پا لے آکھے منو دے دے میں اینا تی انجدی نظر کر کے بنا دے وہاں گا نبی بھی انہ چی شامل ہوں دیاں تو آوائیں کریا کرنگے انہوں میں پڑھنا سب سے اولا و آلہ جدو میں کھانا آلہ جڑا نبی پاک دا امتی ہے تے حضور دی شفاعت دا منتظر ہے تے اے اڈیک لا کے بیٹھے کہ آج حضور نے ہونا تے میں ویکھنا ہے میں آگاں گا سب سے اعلیٰ اولا تے تسی اے ایسا کر کے ہاتھ چکے نعرہ مار کہہ رہے ہیں ہمارا نبی سب سے اولا اعلیٰ پھر بولیا جو سب سے اولا اعلیٰ بھائی سب سے اولا اعلیٰ ان سارے مل کے میرے نال پڑھئے سب سے اولا اعلیٰ نہیں بھائی ہاتھ چکے نعرہ مار کے سب سے اولا آلہ ہمارا نبی سب سے والا والا اے ہمارا نبی سب سے اولا آلہ ہمارا نبی اعلیٰ حضرت نے قلم ہی توڑ دیتا فرما دینے خلق سے اولیاء اولیاء سے رسل اے خلق سے اولیاء اولیاء اے اولیاء سے رسل
اور سب رسولوں سے آلہ سب رسولوں سے آلہ اے ہمارا نبی اے ہمارا نبی سب رسولوں سے آلہ ہمارا نبی تسی آکھو گیا سی صاحب اللہ ذرا دو شیر پڑھے آؤ اے دے دلیل کی ہے شاہ جی قبلہ مسجد اقصی ہے 1,24,000 نبی میرے نبی دی آمد دے پہلے بیٹھے نہیں اس سارے نبی کوئی کدنوں آیا کوئی کدنوں آیا جیڑا رب مسجد اقصی چ بلا سکدا سی او رب مسجد حرام چ بھی نبیوں نو بلا سکدا سی اس رب نے مسجد اقصی چ کیوں بلایا نبی کریم نو کہندا کملی والیا مسجد حرام چ بیٹھا رہے سارے نبی ایتھے آن کے نماز پڑھا دیویں نماز پڑھا کے عرشاں تے آ جاویں پر انج نہیں اللہ نے فرمایا سونیا مسجد حرام تے مسجد اقصی جاؤ اوتھے نبیوں نو پڑھا کے تے نماز تے عرشاں تے آ جاؤ جیڑا نبی مذہب مسجد اقصی چ نبیوں نو بلا سکدا ہے او مسجد حرام چ بھی بلا سکدا ہے پھر کملی والے نو مسجد اقصی کیوں بھیجیا نوجوانوں رب اللہ دے رہن وال مسجد اقصی سارے نبیوں دا قبلہ سی 70,000 بنی اسرائیل دے نبیوں دا قبلہ بیت المقدس رہیا اللہ نے فرمایا کملی والیا انہاں نبیوں نے جے مسجد حرام بلایا تے نبیوں نے کہنا ہے مسجد بھی اپنی سی مصلی بھی اپنا سی امام بھی آپ بن گئے ہیں اللہ نے فرمایا کملی والیا مسجد اقصی جاؤ جا کے نبیوں نے نماز پڑھاؤ کائنات نو پتہ لگ جائے مسجد جی بھی آوے مصلی جدہ بھی آوے امام محمد ہی ہوندے امام کملی والا ہے آستانہ علیہ قادریہ ٹھیکوہ شریف زندہ بات جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ بھائی مسجد حرام تے کعبہ ساڑھا قبلہ مسلمانہ دا مسجد اقصی تے قبلہ اول سارے نبیوں دا قبلہ سی نبیوں نے اتھے نہیں بلایا کملی والے نے اتھے بھیجیا کیوں تاکہ پتہ لگ جائے مسجد کسے دی قبلہ کسے دا مصلی کسے دا پر امام مصطفیٰ نے اعلیٰ حضرت فرما دینے سب رسولوں سے اعلیٰ بھائی جدہ ہے وہ تے بولے سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی کونین دے والی نے نبیوں نے نماز پڑھائی نماز پڑھائی اگر صرف نماز دیتے گفتگو کریے تھے الحمدللہ علماء تشریف فرمانے اتنے نکات بزرگان دین نے بیان فرمائے بڑا وقت درکار ہے صرف مسجد اقصی دے وچی جنہاں نبی پاک نے نماز پڑھائی ادھے تو گفتگو کریے سید عالم نے جدو نماز دا سلام پھیرے آتے حضور علیہ السلام تو قبل سارے نبیوں نے خطبے فرمائے آخر تے میرے تے تیرے نبی نے خطبہ ارشاد فرمایا سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی کسے پنڈ دا نبی کو کسے شہر دا نبی کو کسے قبیلے تے برادری تے پنڈ دا نبی بن کے آیا فرمایا میں او محمد ہاں میں رب دا بھی نبی ہاں تے جگ دا بھی نبی ہاں تے سرکار نے فرمایا میں نبیاں دا بھی نبی ہاں انی رسول اللہ علیکم جميعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا نوجوان سید عالم صلی اللہ علیہ وسلم دے بعد ابراہیم خلیل اللہ نے اٹھ کے فرمایا کہ واقعی مصطفیٰ نے گل ٹھیک کیتی ہے اسی بھی نبیاں پر سونا نبیاں دا نبی ہے پچھلے سال میں ایک شعر پڑھیا تے میں نے بار بار دوست کہہ رہے ہیں او بھی پڑھو پڑھا میں ہن پتہ نہیں میں کیڑے لہجے نہ بولوں گا تو تسی سبحان اللہ فرماؤ گے بھائی اس تو پیارا لہجہ تے میرے کو ہو روچا بولا جب مستنہ ہویا جے میں شروع ہو رہے ہیں اجے تے گل مسجد اقصی چھڑ کے گیا تو میں اتھو شروع کیتی ہے میں پچھلے سال بھی پڑھ گیا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے
یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب نہیں میں پڑھ کے جاؤں گا اجے کے چل کے پڑھنے ہیں میں نے یاد ہے کہ یاد تیری دا میں دیوا بالیا یہ بال کے جاؤں گے انشاءاللہ بھائی بس میرے نبی نے نبیوں نے نماز پڑھائی تھے ہن آسمان دا سفر شروع ہویا چلیے بھائی اگلے سفر تے بعض علماء نے فرمایا کہ مسجد اقصیٰ تو لے کے آسمان تک ایک سیڑھی لگائی گئی نبی پاک اس سیڑھی ذریعے آسمان تے گئے براق تے بیٹھ کے بعد نے لکھیا کہ مسجد اقصیٰ وچ اس واسطے لے کے گئے کہ آسمان تو زمین تے جڑی سیڑھی آندی ہے وہ ہے ہی مسجد اقصیٰ دے اندر ہے بہرحال نبی کریم علیہ السلام آسمان وال گئے علماء بھی تشریف فرمانے تے پڑھے لکھے افراد اہل دل اہل تصوف اہل علم سارے تشریف فرماؤ میں تو تسی ایک قدم زمین تو اٹھائیے تے اٹھا سکنے ہیں تو دوسرا نہیں اٹھا سکتے کسی ایک قدم اٹھائیے تے اٹھا لینے ہیں دوسرا اٹھائیے تے مڑ زمین والا آنے ہیں او دی عظمت و بلندی تو قربان جاواں کہ جڑا دو میں قدم اٹھان دے تے زمین وال نہیں آ رہا عرش وال جا رہا آیا سرکار عرش الہی وال گئے پہلا آسمان آیا نا تے دروازہ کھٹکایا جبریل نے تو آواز آئی کون اکھیا جبریل نال ہی سوال آیا ممّا کا تیرے نال کون ہے پنجابی چ آسان کر کے عرض کرا تھوڑا جا والیوم دے بیٹھے آسان کر کے عرض کرا میرا تے تو ہڈا دروازہ کھڑکے یا ڈور بیل ہوئے اسی پوچھئے کون تے کو فرد بولے نا میں یا اپنا نام دسے تے اسی دوسرا سوال نہیں کدے کیتا کہ نال کون ہے جبریل از آدم تا عیسیٰ سارے انبیاء کل اسے دروازے تو آئے تے گئے کسی کدے پوچھے نہیں کتھے جا رہے کتھے آ رہے کون آ رہا تے کون جا رہا پر آج شب معراج جدو جبریل نے دروازہ کھڑکایا نا آسمان دا تے سوال آیا کون اکھیا جبریل نال ہی دوسرا سوال آ گیا ممّا کا نال کون ہے ہن یار جڑا اندر ہوئے انہوں نہیں پتا ہوندا کہ جڑا باہر ہے او کلا ہے کہ او دے نال بھی کوئی آیا ہے سوال نہیں بندا کہ نال کون ہے اتھے آکے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ کے بڑی محبت دی بات لکھی آپ فرما دینے کہ جدو سورج صبح طلوع ہوئے نا تے سورج طلوع ہوں تو پہلے مشرق والے ایک روشنی ایک سرخ رنگ دی روشنی چھا جان دیئے تے پتہ چالا جاندہ ہے اتھو کو سورج نکلے گا اتھو سورج نکلے گا آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے تے شیخ محقق فرما دیں کہ اصل ہے جی میں سورج دی طلوع تو پہلے سورج دی روشنی آسمان تے پھیل جاندی تے پتہ چلدا اتھو سورج آنا ہے اصل چ اتے جڑا فرشتہ سی نا آسمان تے انہوں محمد عربی دے نور دی لاٹ پہ نظر آندی سی تے او پہ پوچھدا سی نال کون ہے انہوں نور مصطفیٰ نظری آ رہے ہیں وہ جڑا مصطفیٰ دی پیشانی جو نکل رہے انہیں پوچھا نال کون ہے اور علماء نے یہ بھی ارشاد فرمایا کہ جب اس جبریل نے پوچھا گیا نا کون تے آکھیا جبریل تے دروازہ نہیں کھلیا آکھیا نال کون ہے انج لگتا ہے جی میں فرشتے آج مشورہ کیتا ہے جبریل آج کل آیا تے آج انہوں بھی نہیں آنا دینا کیونکہ اڈیکا محبوب دیاں لگیا ہوئی ہیں نوجوانو جبریل امین سوال کیتا گیا نال کون ہے جبریل نے آکھیا محمد ایک باری سارے ملنا بول کے آکھیا جے محمد کون ہے دیوالی دا نام لے آکھیا محمد جبریل نے جڑ ویلے آکھیا محمد دروازہ کھل گیا نوجوانوں دوسرے آسمان دے گئے پوچھے کہ کون آکھیا جبریل دروازہ نہیں کھلے آؤ جڑ ویلے پوچھے کہ نال کون آکھیا محمد دروازہ کھل گیا تیسرے چوتھے آسمان ستویں آسمان تے گئے جڑ ویلے جنت گئے اوتھے بھی پوچھیا جاندا کون آکھیا جاندا جبریل دروازہ نہیں کھلدا پوچھیا جاندا نال
نال کون کہندے نے محمد دروازہ کھل جاندا ہے آسان کر کے عرض کر دیواں مینوں یا توانوں کسے دنیا دار نال کم پہ جائے اسی شاہ جی نے آج عرض کران گے لاجپال اپنا بندہ بھیجے آج او جا کے میری سفارش کریں شاہ جی کہن گے بندے دی لوڑی کوئی نہیں اوتھے جا کے کہہ دیویں مینوں آستانہ لیا منظور العارفین حضرت پیر سید خلیل الرحمن شاہ صاحب بخاری نے بھیجے آئے آپ فرمان گے کہ میرے نال کم نہیں چل جاؤ میرے بندے نال بھی کم نہیں چلنا پتر جا میرا نام بھی کم ہو جائے گا پتہ چلیا دنیا سے بھی نہ چل دے اس دنیا جو محمد نہ چل دے اللہ نے آسمان تے جنت تالیاں محمد نام دا کوڈ لگایا ہے جبریل کہندے نے جبریل تے دروازہ نہیں کھل دا پوچھیا جاندا نال کون کہندے نے محمد دروازہ کھل جاندا ہے پتہ لگیا او دنیا میں محمد دا نام چل دے او سنیو ساڈا تے بھلا ہو گیا سانو تے ہر ویلے محمد دے نعرے مارن دی عادت ہے قیامت میں ایسا محمد محمد کہندے آ جانا جنت دے دروازے کھل گئے عادت یار دا نا جپن دی ساڑھیاں تے بابے سانو نعرہ رسالت یا رسول اللہ دے جو چھڑے ہیں اسا تے قیامت نو بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آستانہ علیہ قادریہ منظور العارفین ٹھیکوہ شریف بولو سبحان اللہ پتہ چلیا اس دنیا بچ نام ہی محمد دا چلدا ایتھے بھی محمد دا نام ہی ہے اتھے رب نے سارے لاکھ دے جتنے تالے نے انہوں نے لاکھ محمد دے کوڈ محمد دے نام دا لگایا دروازے کھل گئے آسمانہ تو میرے آقا گزر گئے عند صدرت المنتہا عندہا جنت المأوا گرامی قدر حضرات صدرت المنتہا آ گئی تے جبریل رک گئے یاد نہ رک گئے سرکار نے فرمایا جبریل اگے نہیں جانا جبریل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے اے اردو تے انگلش سمجھن والے میں پنجابی بندہ بھائی تے میں بڑی ٹھیٹ پنجابی دے لفظ بولے سمجھن والے سمجھ گئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی صغیرہ تے کبیرہ جو سارے گناہ معاف ہو جاؤ ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا جبریل نے عرض کی تھی ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے اتھے آکے میری حد موک گئی اگر رب جانے یا تو جانے کیا ایدو اگے تو جانے یا رب جانے میری حد موک گئی کیونکہ صدرات المنتہا جڑنا اے بارڈر ہے اس جہان دا بارڈر جڑا صدرات المنتہا ہے ادھر والے ادھر نہیں آ سکتے تے ادھر والے ادھر نہیں جا سکتے پر واہ مدینے دیا تاجدارہ میرے نبی گئے بھی دے آئے بھی نوجوانوں صدرۃ المنتہا انتہا ہے اتے سارے بھی انتہا ہے نیچے والے کبھی اوپر نہیں گئے اوپر والے کدے نیچے نہیں آئے او دی بجائے اے اونا ورگے نہیں او
حد توڑ گئے آندیا انہاں دی حد توڑ ہے جاندیا انہاں نوں دس گئے تواڈے چ میرے جیا کوئی نہیں آندیا انہاں نوں دس گئے تواڈے چ وی میرے جیا کوئی میرا نبی شب معراج کائنات دی ساریاں حداں ہی توڑ آیا ساریاں حداں میرا ماہی توڑ آیا نوجوان جبریل نے عرض کی تھی سونیا ایک قدم بھی اٹھاواں تے میرے پر سڑ جاندے ان جو سچی دسو جڑا کملی والے نہ لگ جے کدے سڑے آئے اتھے آ کے مولانا روم فرماتے نے کملی والے کدے ہوندہ نا اتھے میں کہنا سی سونیا نال لے جا پاویں ساڑ کے ہی لے جا نال لے جا پاویں ساڑ کے ہی لے جا انجھے اہل علم تے بزرگ فرماتے نے سچی دا جبریل اس ویلے کدے اسی ہوندی تے تینوں پوچھنا سی جبریل جڑا ماہی نہ لگ جے کدے سڑیا لگ جا محبوب دے نال اچھا میں دیتے پیارا جا نکتار دے کرا سائیں لجپال آؤ در اب مڑ مکے واپس آئیے مکے تو ٹورے نا جدو حضور تے جبریل میرے نبی دے نال ہے او جڑی چمڑے دی نالینے پاک تے حضور دے جوڑے مبارک تے جتی مبارک اور نالینے پاک میرے نبی دے قدمین مبارک دے نیچے میں مسجد اقصا چ گئے نا تے جبریل نال تے او جوڑے قدمہ وچ پہلے دوسرے ستویں آسمان تے گئے جبریل نال تے جوڑے قدمہ چا سدرہ تے گئے تے جبریل نال تے جوڑے قدمہ مگر جدو عرش اولا تے گئے نا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اسرار الاولیاء جو فرما دینے کہ حضور سانے جوڑیاں گئے حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دینے کہ سانے جوڑیاں عرش تے گئے عرش تے جائیے نا تے جوڑے قدمہ چنے پر جبریل نال کوئی نہیں او چمڑے دی جتی مبارک تے او قدمہ تے عرش اولا تے جبریل نوریاں دا امام تے سدرۃ المنتہا تے عرض کی دیا اللہ جبریل نوریاں دا امام ہے عرض کی دیا اللہ جبریل سدرہ تے رہ گیا نلین جوڑے عرشاں دے چلے گئے نوجوان مکہ چ جبریل نال جوڑے قدماں چنے مسجد اقصا چ جبریل نال جوڑے قدماں چنے آسمان تے جبریل نال جوڑے قدماں چنے سدرہ تے جبریل نال جوڑے قدماں چنے پر عرشاں تے جبریل نال کوئی نہیں جوڑے عرشاں تے بھی قدماں چنے اللہ نے فرمایا دنیا والے ہو جبریل نال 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 ریا جوڑے قدماں چ رہے جبریل سدرہ دے رہ گیا جوڑے عرشاں دے چلے گئے کائنات نو دسنا جانا جیڑا نبی نال سامایوں کے ٹرے او دے تھلے رہ جاندہ ہے جیڑا قدمی لگ جائے پار لگ جائے جیڑا لگ جائے یار دے قدمی پر نہیں اینج نہیں بھائی ایدہ ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے ہن کیڑا رنگ دے ماں تے سبحان اللہ فرماؤ گے بھائی چلو میں نے پتا مست ہو گئے ہو پر شیخ سادی فرما دینے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ عارف حسن سلطان نے جدو قدمہ دی گل کی نا جڑا یار دے قدمی لگ جائے قدمی لگ جائے بے مرشد نے میری گل سمجھ نہیں ہونی تو مرشد والے فٹ سمجھ جانی ہے عارف حسن سلطان نے فرمایا جے تو چاہے وحدت رب دی پھر چم مرشد دیاں تلیاں چم مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کریں سی کھڑ بیسن دل دیاں کلیاں اینا کلیاں دی ایک لالا ہو سی او گل نازک گل پھلیاں
اوئی میرا کامل باہو جنہ سنگ کیتا تو بلیاں پیر باہو فرما دینے جے تو چاہویں وحدت رب دی تے چم مرشد دیاں تلیاں ہو او پتہ انہوں نے جڑے یار دے قدمی لگ جانے اور قطب رجل او جڑا پانی لگ جائے نا رب دے نبیاں دے قدمہ دے نال اے پوچھے کو حضرت ایوب علیہ السلام کو جنہ دی ایڑی چو پانی نکلیا تو کو پوچھے اسماعیل علیہ السلام کو تے پوچھے انہاں کو جڑے آب زمزم پی کے ہوں دے او جڑے پانی نبیاں دے قدمہ لگ جانا چم مرشد دیاں تلیاں ہو نوجوانو جبریل نے عرض کی تھی میں اگے نہیں جا سکتا سرکار نے فرمایا پھر تو نہیں جانا اکھے جی میں جا سکتا ہی نہیں حضور نے فرمایا جبریل ذرا او زمانہ یاد کر حضور کیڑا فرمایا جدو میرے دادے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے نبرود نے چیخا چا سٹیا ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو اگ بل جا رہے اس ویلے تو میرے دادے ابراہیم نو ہوا چ ملیا سہتے تو اکھیا سی ابراہیم کوئی اللہ نو پیغام دینا تے دے لائے میں اتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا جبریل نے عرض کی تھی جی یا رسول اللہ میں اکھیا سی قولین دیوالی نے فرمایا جبریل فرمایا اپنے دادے دا بدلہ لین لگا فرمایا میرے دادے نو اکھیا سی کہ کوئی پیغام دینا دے لے میں اتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا فرمایا جبریل میں رب کل چلے آن کہ کوئی پیغام دینا دے لے میں اتھے چلے آن جتھے تو نہیں جا سکتا تے جبریل آمین آمین نوجوانوں جبریل نے عرض کی تھی جی توڑے دادے ابراہیم تے کوئی پیغام نہیں سے دیتا پر میں ایک دینا ہے فرما دیو عرض کی تھی سونے جدو رب نال ملاقات ہوئے تو میرا عریضہ پیش کرے آجے کہ یا اللہ جبریل کہندہ آدم تو لے کے مصطفیٰ تائی میں سارے نبیان دی ڈیوٹی کی تھی تے وہی لے کے جاندہ رہا تو جے کو جو دینا ہی تے قیامت نے جدو مصطفیٰ دی امت پل سے رات تو گزرن واسطے آوے تے یار دے غلامہ دے قدمہ تھلے میں پر بچھان دی اجازت عطا فرما دے مقدرہ تے ناز کریے جبریل کہندہ سونے آن جدو تیرے غلام پل سے رات تو گزرن تے میں قدمہ دے نیچے پر بچھان دی اجازت میرے جاوے فرمایا پھر تو نہیں جانا جی میں نہیں جانا تسی جاؤ جبریل نے یہ نہیں آکھیا جی میں نہیں جا سکتا تے تسی کی میں جا سکتے ہو تو آنو تے میں لے کے آیا پر آکھیا میں نہیں جا سکتا تسی جاؤ کیوں سونیا تو میرے ورگا نہیں تے میں تیرے ورگا تسی جاؤ اتھے عرفان ایک گل لکھی جدو حضور تھوڑا جے اگے گئے تے جبریل آواز دیکھیا کہ یا رسول اللہ میرے کریم نے مڑ کے فرمایا جی جبریل کہندہ حضور لگے جاؤ گے فرمایا میں لگا جاؤں گا ایک ہی قدم میرے کریم نے جو اٹھایا تے جبریل آواز دیکھے کی تھی یا رسول اللہ لگے جاؤ گے مڑ کے فرمایا جی میں چلا جاؤں گا ایک ہی قدم اٹھایا تے جبریل کہنے لگے جی لگے جاؤ گے میرے آقا مڑ واپس آئے فرمایا جبریل کہنا کی چاہنا ہے عرض کی تھی سونیا 5 ارب تے 4 کروڑ سال گزر کے میں نو پڑھیا تے جدوں دا میں بنیا اس سدرۃ المنتہا تے رہنا تے تیری ظلف نے پیچو تاب تے کنڈلان دی قسمیں دو اگلیاں راوان دا تے میں نو نہیں پتا پہلی مرتبہ جب میں بابا جی دی زیارت کرن آستانہ لیا ٹھیکوان شریف حاضر ہویا نا تے میں نو رستے چو 2-3 مرتبہ پوچھنا پیا کہ ٹھیکوان شریف رستہ کیڑا بابا جی دی مدرسہ نو رستہ کیڑا جاندہ ہے کیونکہ انسان پہلی مرتبہ کدھرے آوے تے راہ بھول جاندہ ہے کسی کو پوچھنا بھی پہ جاندہ ہے
جبریل نے عرض کی تھی کملی والے لگے جاؤ گے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے عرض کردہ کملی والے دو اگلی رامان دا تے میں نو بھی نہیں پتا اگر راہ دسن والا بھی کوئی نہیں اس بات سے پوچھے لگے جاؤ گے فرمایا جبریل میں لگا جاؤں گا اے راہ میرے لئے نمیاں کوئی نہیں اے سارا کچھ تے میرے سامنے بنیا سارا کچھ تے میرے سامنے بنیا فرمایا میں کوئی آجدہ میں کوئی آجدہ اکھے کدوں دے ہو فرمایا میں دے ہو دوں دا ماں ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا ایک احد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا فرمایا میں کوئی آجدہ ہے سارا کچھ محمد دے سامنے بڑھیا حضور گزر گئے نوجوان نیا باتیں دیا ان کی یاد تیری دا میں دیوا پالیا یاد تیری دا میں دیوا پالیا یاد تیری بالیا انہیں آوی جا باللیل ظلفاں والیا انہیں آوی جا باللیل ظلفاں والیا اے ظلفاں والیا انہیں آوی جا باللیل ظلفاں والیا بھائی انج نہیں جو میں پچھلے سال تو سا ہاتھ کھڑے کیتے تے واقعی انج لگتا سی جو میں آبی جا واللیل ظلفاں والیا ہاتھ کھڑے کرو سارے بھائی انج نہیں کٹورے بنا لو آج میں سوالی دا کٹورا نہیں ہوتا تے سائیں پھر بھر کے بھیج دینے دیکھو بھلا کنے نہیں ہاتھ کھڑا کیتا اکھیاں بند کر لو تے ہاتھ سارے بلند کر لو آج رات منگل دی رات آج رب نے مصطفیٰ دے نام تے رحمت دی سیل لگائی ہوئی ہے آج بخش سیل چپے بک دیئے ہاتھ کھڑے کر لو انج تے لہرا کے تو سارے مل کے عرض کریے آوی جا باللیل ظلفاں والیا اے ظلفاں والیا انہیں آوی جا باللیل ظلفاں والیا آوی آوی ناچر لاوی میں جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا باللیل ظلفاں والیا اے ظلفاں والیا انہیں آوی جا باللیل ظلفاں والیا کملی والے آئے آخری بلے آ جائیں کلمہ پڑھن دا برم لے جائے کوئی دنیا دار بھی نہ آکھے جدے نہ پیچھے مر گئے ہیں انہیں جاندی واری دید نہیں کرائی آوی جا باللیل ظلفاں والیا حدوں موت جدائی گزری پر یار نہیں مکھ وکھایا مولا میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا آوی جا
زلفاں یا اللہ جڑا اچھا بولے اج خواب چ کملی والے ہون صبح جدھر جاوے اے پڑھدا جاوے آوی جا پلیل زلفاں جو نہیں بھائی ہاتھ لڑا کے اکھیاں دے سر نیواں کر کے گنبد خضرا دا تصور کر کے اکھو آوی جا پلیل زلفاں والے آؤ سوار چڑی کو اٹھے دے تے میں اتری سواری ان پہ آ جاؤ کملی والے آؤ تو جتنے ہوتے میں ہاری آوی جا پلیل زلفاں والے آؤ اے زلفاں والے آوی جا پلیل زلفاں والے آؤ ادنا منی آوی جا پلیل زلفاں والے آؤ ثم دنا فتدلى آوی جا پلیل زلفاں والے آؤ فکان قاب قوسین او ادنی آوی جا پلیل زلفاں والے آؤ اے زلفاں والے انہیں آوی جا پلیل زلفاں والے آؤ آوی آوی ناچر لاوی میرے ہوئے دلدارا سجن بن کے داغ نہ لاوی سیف ملوکا یارا آوی جا پلیل زلفاں والے آؤ اے زلفاں والے انہیں آوی جا پلیل زلفاں والے آؤ کونے دے والی صدرت اگے گئے اتویں آوازیں آ رہی ہیں آوی جا پلیل زلفاں والے آؤ کملی والے آؤ ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان ورگی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں عبید بھی اویس والی نہیں پر یہ کبھی آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندائی آوی جا پلیل زلفاں والے آؤ اے زلفاں والے انہیں آوی جا پلیل زلفاں والے بسم اللہ بیٹے آبی جا واللہل زلفاں بس بیٹے آبی جا واللہل زلفاں والے علامہ صاحب کہہ رہے ہو بھی ایک باری سنا دو جڑا پچھلے جو باری پڑھے آسی جا جبریلا تو یار لیا جا جبریلا تو یار لیا ساڈا دید کرن نو جی کردا ہن یار مغوب سو گئے نے تو سدرت بیٹھا کی کردا لو جی بابا جی دا میں نو پیغام ملیا کہ اگلے سال پھر انشاءاللہ ایتھوں ہی گل شروع کر لو آگے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے صدا بہار رب اس باغے کدے خزانہ آوے ہومن فیض ہزارہ تائیں ہر پکھا پھل کھاوے آمین و آخر دعوائی مصطفیٰ